اللہ بزرگوں تھانوں صحت دے. دو تین بندے نے گنوے, دو تین بندے, تین چار لا لو, پانچ لا لو, ایس مجمے کی گل کرنا پیا. تو جے میں کہاں فیس بک کہڑا کہڑا وہدا پھر کیوں رانا شہزاد, یہ رانا شہزاد میرا جگر ہے بھی, اللہ انہوں زندگی دے, صحت دے. دعا کرو اللہ انہوں نیک سوالے نورینہ اولاد عطا فرما, اور اس مسجد دی انتظامیہ دے احباب اللہ سارے دے گھراں چ اپنی رحمتاں نازل فرما. ہن فیس بک دا میں نام لواں تے پھر کنے کو لوگ ہون گے پئی اسی وینے ہاں. میرے بھائی قرآن دی تلاوت کریا. آؤ میں تھانوں ایک حدیث سناواں, تہاں سنی نہیں ہونی. حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے, اور حضرت ابو ہریرہ وہ شخصیت ہے جنہ 7 ہجری چ اسلام قبول کیتا ہے, 11 ہجری دے اوائل چ اللہ دے رسول دنیا تو گئے, 3 سال 2 مہینے چ 5374 حدیثاں زبانی یاد کیتی ہیں. اور مسند ابی ہریرہ کتاب لکھی ہے مولانا طاء طارق صاحب نے گگو منڈی بورے والے دے. انہاں حضرت ابو ہریرہ دیاں ساریاں حدیثاں ایک جمع کر کے کتاب دے وچ دا نام رکھیا مسند ابی ہریرہ. وہ دے وچ حسن درجے دی روایت ہے. ابو ہریرہ آندے نے محبوب جی مینوں کسے بات دی نصیحت کر دے ہو. آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر, قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر, قرآن سکھیا کر قرآن سکھایا کر. اللہ دے رسول میں قرآن پڑھاں گا تے پڑھاواں گا مینوں بھی کچھ ملے گا. فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائیں گا, تیری قبر تے بلا ناغا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. تو اب آپ کے سامنے بلا تاخیر قرآن پاک کی آواز, شیر پنجاب, واضح خوش بیان جناب محترم الحاج محمد یوسف پسروری صاحب جلوہ افروز ہو کر قرآن اور صاحب قرآن کے موضوع پر اپنے خیالات کا اظہار فرماتے ہیں. ایسا واقع کرو سن نعرہ تکبیر, نعرہ تکبیر. قرآن کی شان ہماری آن, قرآن کی شان یہ ہماری عزت ہے, یہ سب کچھ ہے. تو میں اب جلوہ افروز ہوتے ہیں جو مولانا یوسف پسروری صاحب, یہ شیر پنجاب ہیں, ان کی آواز جو ہے ایک للکار ہے, ایک بیان ہے. تو ایک ان کا بھی نعرہ لگا دیں, مولانا یوسف پسروری. رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. وقال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید والفرقان الحمید هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات
تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میرے ذمے دو مضمون لگائے گئے نے، ایک قرآن اور ایک صحب قرآن۔ قرآن دی عظمت اور شان اور مقام اور جدے قلب اطہر تے قرآن نازل ہویا ہے او دی عظمت اور شان کیا ہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے کولو پوچھن والے پوچھے اماں جی نبی دا اخلاق کی ہے؟ تے اماں جی نے فرمایا اما تقرأ القرآن، کیا تو قرآن نہیں پڑھدا؟ انہوں نے کہا ماں جی قرآن تے میں روز ہی پڑھنا۔ فرمایا پورے دا پورا قرآن نبی دی عظمت، نبی دا اخلاق، نبی دی شان، آقا دی سیرت ہے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ وضو والی جگہ تے کھڑے نے، فوت ہون تو 2-3-4 دن پہلے دی بات ہے، بخاری دی حدیث ہے۔ نبی علیہ السلام نے حجرہ ماں عائشہ دے باری دے پردے نو پراں کیتا، صحابہ دا جمع غفیر ویکھ کے، ابو بکر دی امامت ویکھ کے آقا مسکرائے۔ حضرت انس آندے نے آپ دا مسکرانا ایویں لگیا جویں قرآن دا ورق ہوندا ہے، مسکرانا ایویں لگیا جویں قرآن دا ورق ہوندا ہے۔ حافظ ابن حجر مکی رحمہ اللہ نے لکھیا یفتح القرآن فی الرحل، جدو غار ثور دے اندر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی گوچ آقا نے سر رکھیا، ایویں لگدا سی جویں ریل چ قرآن کھلے، ریل ابو بکر دی گو دے قرآن میرے پیغمبر دا سارے۔ حضرت امام مالک رحمہ اللہ مسجد نبوی دے مصلی دے امام نے، منبر دے خطیب نے، جنہ موطا امام مالک دی حدیث بھی لکھی، منبر تے چڑھ کے اکثر و بیشتر کہندے ہوندے سن لوگو ایک قرآن اے جڑا صحیفے دی شکل چ، اوراق دی شکل چ موجود ہے، ایک قرآن او سی جڑا مدینے دیاں گلیاں چ چلدا پھردا قرآن سی۔ ذرا غور کیجئے، ایک قرآن او سی جڑا مدینے دیاں گلیاں چ چلدا پھردا قرآن سی۔ پیغمبر دی ہر ادا نو اللہ نے اپنے قرآن دے حروف بنایا، اور قرآن اور صحب قرآن دا تعلق ہے نا، ذرا غور کیجئے، جدو تورات نازل کرنی ہے اللہ نے نبی موسیٰ نو کہا آ جاؤ کوہ طور تے میں تورات دینی، انجیل نازل کرنی ہے نبی عیسیٰ نو کہا بھئی اپنے معبد خانے چاہ جاؤ انجیل دینی، زبور نازل کرنی ہے نبی داود نو کہا معبد خانے چاہو بھائی زبور دینی۔ حضرت شیش تے جو صحیفے اترے اونا تے بھی ایک مخصوص جگہ تے اترے، نبی ادریس تے 30 صحیفے اترے اونا دے معبد خانے چ اترے۔ حضرت ابراہیم نو 10 صحیفے دیتے، اونا نو بھی مخصوص جگہ تے دیتے، لیکن جدو قرآن اور صحب قرآن دی واری آئی پھر کتنا گہرا تعلق ہے۔ فرمایا جبریل میرے محبوب تے قرآن نازل ہونا ہے، جتھے میرا محبوب ہوئے ایکو جگہ تے نہیں، اگر قرآن نبی پاک مکے چ نے، جبریل قرآن لے کے مکے چ آیا،
نبی علیہ السلام مدینے چ نے قرآن لے کے جبریل مدینے چ آئے، آقا غار سور چ نے جبریل قرآن لے کے غار چ آئے، غار ہرا چ نے جبریل قرآن لے کے غار ہرا چ آئے، نبی بدر چ نے جبریل قرآن لے کے بدر چ آئے، آقا علیہ السلام احد چ نے جبریل قرآن لے کے احد چ آئے، آقا خندق چ نے جبریل قرآن لے کے خندق چ آئے، نبی علیہ السلام مسلے تے نے جبریل قرآن لے کے مسلے تے آیا، اما عائشہ دے حجرے چ نے جبریل قرآن لے کے اما عائشہ دے بستر تے آیا، گویا کہ جتھے جتھے آمینہ دا لال جاندہ ہے جبریل قرآن لے کے آمینہ دے لال دے پیچھے پیچھے جاندہ ہے۔ یہ پیغمبر دی مطابقت ہے، جس طرح قرآن لا رہے بے ایویں پیغمبر دی زبان چو نکلن والی بات بھی بے عیب ہے، وہ بھی لا رہے بے، جویں قرآن بے عیب ہے ایویں نبی دی زندگی بھی بے عیب ہے، جویں قرآن حق ہے ایویں نبی دی زبان چو نکلن والی بات بھی حق ہے، قرآن لا شک ہے، نبی دی زبان نبوت چو جڑی بات نکلی وہ بھی لا شک ہے۔ کائنات دے اندر جس طرح قرآن دی عظمت اور شان ہے کہ پوری کائنات دیاں کتاباں مل کے قرآن دا مقابلہ نہیں کر سکدیاں، اس طرح اللہ پاک نے فرمایا پوری دنیا دے رسول تے نبی مل کے اور پوری کائنات مل کے میرے محمد دا مقابلہ نہیں کر سکتی صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے جنیاں کتاباں آسمان تو اتاریاں، 30 صحیفے، 50 صحیفے، 10 صحیفے، 10 حضرت آدم، 10 حضرت ابراہیم، تورات، انجیل، زبور، 103 کتاباں بن دیا، انہاں ساریاں کتاباں دے علوم کٹھے کر کے اللہ نے قرآن دے اندر بیان کیتے نے، تے 1,24,000 کمو پیش انبیاء دیاں خوبیاں کٹھیاں کر کے اللہ نے اپنے محمد کلے دے اندر جمع کر دیتی ہیں۔ ذرا غور کرو کہ قرآن اور صاحب قرآن دی مطابقت کی نہیں ہے۔ قرآن دی واری آئی نا، اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ۔ اے قرآن جڑا اے عظیم ہے، اچھی بولو قرآن عظیم ہے۔ پوچھیا بولیا جے قرآن عظیم ہے، آئیے میں آگے چلا، جس رب نے قرآن نازل کیتا ہے وہ دے عرشتیاں واریاں آئیاں، اللہ فرماندے نے فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ۔ نازل کرن والے دا عرش بھی عظیم ہے، میں قربان جاواں او دے فضل دیواری آئی، واللہ ذو الفضل العظیم، اللہ دا فضل بھی عظیم ہے۔ قیامت دے سلسلے دیواری آئی، ان زلزلۃ الساعۃ شیء عظیم، قیامت دے دن دیواری آئی، لیوم عظیم۔ آئیے جنہ قرآن میرے پیغمبر کو بہ کے پڑھے ہے انہاں دے اجر دیاں واریاں آئیاں، اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ جنہ قرآن پڑھے آمینہ دے لال دے کولوں اللہ پاک نے انہاں نو بھی اجر عظیم عطا کر دیتے نے، کتے اللہ اعلان پہ کر دینے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم۔
خالدین فیہا ابدا ان اللہ عنده اجر عظیم۔ ویکھ لے جنہ میرے پیغمبر کولوں قرآن پڑھیا ہے کتے اللہ آوازاں دے دے کے اعلان پہ کر دینے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اگے آؤنا ہن صاحب قرآن دی واری آئی جن نے نازل کیتا او دا عرش عظیم ہے، اللہ دا فضل عظیم ہے۔ میں قربان جاواں جنہ قرآن پڑھیا انہاں دے اجر وی عظیم نے، تے جن نے قرآن پڑھایا مکے مدینے دی یونیورسٹی او دے اخلاق دیاں واریاں آئیاں۔ اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ۔ اگے کیے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ وہ بھی عظیم ہے، اخلاق بھی عظیم ہے، قرآن بھی عظیم ہے۔ ایک ہور انداز صاحب قرآن تے قرآن نہ ملاقات کرا دیا۔ جدوں اس قرآن دی واری آئی اللہ فرماندے نے میرے محبوب نے زبان نبوت چو اعلان کیتا ہے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ۔ اے قرآن کائنات دیاں کتاباں چو بہتر خیر تے جدو حدیث مصطفیٰ دیواری آئی فرمایا وَخَيْرَ الْهَدِيِّ هَدِيُّ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم۔ نبی دی حدیث بھی پوری کائنات وچوں بہتر ہے۔ اگے آنا ایک قرآن جس رات چاہیا ہے وہ رات راتاں وچوں بہتر ہے۔ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر اوچی کہو لیلۃ القدر خیر خیر من الف شہر، 1000 مہینے نالوں رات بہتر ہے۔ اگے آئیے میں اگے چلاں او قرآن جس امت واسطے آیا ہے تے اس امت دیاں واریاں آئیاں۔ اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ اوے امت کائنات دیاں امتاں وچوں بہتر ہے تے میں قربان جاواں جس زمانے چ قرآن آیا خیر القرون کرنی اور زمانہ سارے زمانیاں وچوں بہتر ہے تے قرآن دے پڑھن پڑھان والے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ کو فرمایا قرآن دے پڑھن پڑھان والے دوویں ہی بہتر نے تے جیڑے قرآن دی لڑی چ پروئے گئے او بھی بہتری بن گئے، او بھی بہتری۔ ابو بکر قرآن نہ ملے صدیق بن گیا، عمر قرآن دی لڑی چ پروئے گئے فاروق بن گئے، عثمان قرآن نہ ملے ذوالنورین بن گئے، علی قرآن نہ ملے حیدر کرار بن گئے۔ ہائے میں صدقے جاواں اگے چلنا ابو ہریرہ قرآن نہ ملے تے 5374 حدیث دے حافظ بن گئے۔ میں عبیدہ ابن جراح قرآن نہ ملے
فامینُ الامت دی ڈگری پا گئے، خالد ابن ولید قرآن نہ ملے، سیف من سیوف اللہ دا لقب پا گئے، امیر حمزہ قرآن نہ ملے، سید الشہداء دا لقب پا گئے، حضرت حنظلہ قرآن نہ ملے، غسیل الملائکہ بن گئے، اوہ حبشے دا بلا کالا بلال قرآن نہ ملے تے مؤذن مصطفیٰ بن گیا، فیصلہ آبادیو جڑے صحابی سن قرآن نہ ملے صحابی بن گئے، جڑے اج قرآن نہ ملے او وہابی بن گئے۔ اور جڑے اج قرآن حدیث نہ ملے اچھی بولو، اور جو لڑ لگیاں سو تر گئیاں۔ اللہ تو سارے نو قرآن حدیث دے لڑ لائے، اچھی کہو آمین۔ اور ساڑھے کو قرآن تے حدیث ہے، کوئی تیجی کتاب، اور اچھی بولو تیجی کتاب ہے ہی کوئی نہیں۔ جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں۔ ادھر میرے وال ویکھو، اس نگر جس چاتی پائی او گناہگار نہ رہیاں، جس نے روح گردانی کی تی تے کم کی تے من مانی، او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی۔ آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی۔ اوہ سدھا رستہ سڑک محمدی، میں کی گل سناواں، آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں۔ میری دعوت کی ہے، اعلان کی ہے، پیغام کی ہے، میرے ایک ایک خطیب دا اعلان کی ہے، حنفی شافی مالکی حنبلی، اوہ سارے چھوڑ عقیدے، آجا سڑک مدینے والی، آ دربار نبی دے۔ ویکھ لے قرآن ایک ایسی کتاب ہے جدا ایک لفظ پڑھیں گا تے اللہ نامہ اعمال چ 10 نیکیاں درج کر دیں گے۔ تورات بھی آسمانی کتاب، انجیل زبور صحف ابراہیم بھی سارے صحیفے نے، لیکن کسے دی کتاب دا ایک لفظ پڑھیاں 10 نیکیاں نہیں مل دیاں۔ ایک قرآن نو عظمتاں اللہ نے عطا کیتیاں نے، قرآن پڑھدا جا تیرے نامہ اعمال چ نیکیاں درج ہوندیاں جان گیاں۔ تے دنیا دے اندر ایک کتاب قرآن ہی ہے جدے پڑھنا انسان نو سکون ملدا ہے۔ مینوں حدیث ایک یاد آئی، سن لو۔ آقا فرماندے نے ایک بندہ نفل پیا پڑھدا ہے تے وہ نفلاں چ منگی جا رہا ہے، ایک بندہ دعا کردا ہے وہ دعا چ منگی جا رہا ہے، ایک بندہ قرآن پیا پڑھدا ہے تے منگدا کوئی نہیں۔ اتوں آواز آوندی ہے جڑا دعا چ منگدا ہے انہوں ملنا ہے، جڑا نفلاں چ منگدا ہے انہوں ملنا ہے، لیکن قرآن پڑھن والا قرآن پڑھدا ہے منگدا کوئی نہیں۔ آواز آوندی ہے تو قرآن پڑھدا جا، میں تینوں بغیر منگن تو عطا کردا جاواں گا۔
आ 2 नंबर हदीस। दूसरे नंबर ते सुन लै, आका फरमांदे ने जेड़ा अपने रब नाल गल्लां करना चाहता है ओनू चाहिदा रब दा कुरान पढ़े। वो अपने रब नाल डायरेक्ट गल्लां करी जा रहा है। वो अल्लाह दे कुरान दियां तलावतां करया करो, डाइजेस्ट छड्ड दिओ, अखबारां छड्ड दिओ। अल्लाह अल्लाह ए जेड़े उरले परले तुसी पढ़दे हो ये सारा कुछ छड्ड के कुरान दी तलावत करया कर। ये अंदर बरकतां ही बरकतां ने। मेरे पैगंबर को एक सहाबी आउंदा है, मेरे नबी को एक सहाबी आउंदा है, उनके आंदा है महबूब जी मेरा छोटा भाई है वो घर दे अंदर कुरान ही पढ़ी जांदा है ते उन्होंने कहो मेरे ना काम भी करे, मैं जूं सवेर दा शुरू होना मजदूरी करना वा ते वो कुरान पढ़ी जांदा है। आका फरमांदे ने मेरे यारा तेरा छोटा भाई घर च कुरान पढ़दा है, ओदे कुरान पढ़न दी वजह तो अल्लाह तेनू रिज़क अता करदा है। और साडियां घर च औरतां बीबियां किसी दी बीवी किसी दी बेटी किसी दी नूह इस तरह घर च कुरान पढ़दियां ने, उन्हां दे कुरान पढ़न दी वजह तो अल्लाह रिज़क तुहानू देंदा है। ये कुरान दी बरकत है, ये कुरान दा एजाज है। पूरी कायनात च तौरात अंजील ज़बूर सोफे इब्राहिम उन्होंने कहो एक हाफज विखा दिओ तौरात अंजील ज़बूर दा, बोलते ने ते कुरान दे हाफज इन्ने ने रमजान च मसीतां थुड़ जांदियां ने, हाफज वध जांदे ने, वो बोलते नहीं की होया। एक हाफज सुनांदा है तो पिछे 5-5 सामे खलोते होंदे ने। क्यों जी हाफज कारी साहब ये कुरान दा इजाज है। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। ये कुरान असा उतारिया इहदी हिफाजत भी असी करांगे ते रब्बे कायन रब्बे कायनात ने इस कुरान की हिफाजत का जिम्मा लिया। तवज्जो मेरे वाल, दिल्ली का चौक है ईसाइयां दा पादरी है ऐलान कर देंदा है मुसलमानों तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना मेरी अंजील सच्ची है, आ जाओ इत्थे चौक च अग जला लेने आ, तुसी अपना कुरान सुट दे हो मैं अपनी अंजील सुट देना वा। ते इन्हें अंजील नू मसाला इस किस्म का चाड़िया है, उस मसाले नू अग नहीं लगती। ते शाह अब्दुल अजीज देहलवी मर्दे मुजाहिद जिंदा ने ते उन्हां को मुसलमान कट्ठे होके आ जाते ने, आंदे ने शाह जी ईसाइयां दा पादरी दिल्ली दे चौक च बकवास कर रहा है, आंदा जी तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना मेरी अंजील सच्ची है, इत्थे अग जला लेने आ, तुसी अपना कुरान सुट दिओ मैं अंजील सुट देना। किथे गया स्पीकर? तुसी अपना कुरान सुट दिओ मैं अंजील सुट देना वा। शाह अब्दुल अजीज देहलवी राहिमाहुल्ला आउंदे ने चौक दे अंदर, आंदे ने बई दस की आना, पादरी नू आंदे ने, पादरी नू आंदे ने दस की कहना, पादरी आंदा तुसी आंदे हो, तुसी तवज्जो मेरे वाल रखो, तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना मेरी अंजील सच्ची है, आ जाओ इत्थे अग जला लेने आ, तुसी अपना कुरान सुटो मैं अंजील सुट देना वा। जेड़ा झूठा होएगा ओदी किताब सड़ जाएगी, जेड़ा सच्चा होएगा ओदी किताब बच जाएगी। ते शाह साहब आंदे ने एक गल साडी गल गैरत गुआरा नहीं करती, असी कुरान फड़ के अग च सुट दईए, ओए असी ते कुरान नू बेवुजू हथ लाना पसंद नहीं करते, असी कुरान नालों उच्ची बहना बर्दाश्त नहीं करते, तू आना कुरान अग च सुट दईए, नहीं मेरी गैरत गुआरा नहीं करती, तू कुरान अपने सीने ना ला लै, मैं कुरान अपने सीने ना ला लेना वा, तू अंजील अपने सीने ना ला लै, इत्थे अग जला लेने आ, छाल तू ही मार दे छाल मैं भी मार देना वा, जेड़ा सच्चा होएगा सने किताब ही बच जाएगा, जेड़ा झूठा होएगा सने किताब ही सड़ जाएगा।
عیسائیاں دا پادری دلی دے چوک چو نس پیندا ہے آندا مینوں پتہ ہوندا شاہ عبد العزیز ورگے مرد مجاہد زندہ نے جڑا مسالہ میں انجیل نو چاڑ کے آیا سا اپنے بدن نو بھی چاڑ کے آوندا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ ایک یہودی تے انگریز بیٹھے نے یہودی جیڑا ہے انگریز یہودی نو آندا ہے میں مسلماناں تے غالب کیویں آ سکنا وا ہن آواز اکے ہی بند کر چھڑی میں مسلماناں تے غالب کیویں آ سکنا وا یہودی قرآن تھلے رکھ دے اتے اپنا پیر مار دے تے آندا جب تک مسلماناں کو ہے قرآن موجود ہے تو انہاں تے غالب آ سکدا ادو مسلمان تعداد دے لحاظ نہ تھوڑے سن تعداد دے لحاظ نہ تھوڑے سن لیکن ہے غالب سن ہن تعداد دے لحاظ نہ زیادہ نے تے ہے مغلوب نے فلسطین جو ہو رہا ہے ساڈے پوری آلوڈ دنیا تھوڑے ممالک نے جڑے مسلماناں دے نے سارے خاموش تماشا ہی بنے نے نکے نکے بچے جڑے نے بلک دے ایک ایک دو دو چار مہینے دے بچے جڑے نے وہ دنیا تو جا رہے نے خدا دی قسمیں وہ پھل ویکھے نہیں جاندے کیڑی طاقت ہے جڑی پاکستان چ موجود نہیں کیڑی طاقت ہے جڑی سعودیہ چ موجود نہیں کیڑی طاقت ہے جڑی ترکی چ موجود نہیں کیڑی طاقت ہے جڑی ایران چ موجود نہیں اس جننے ملک نے سب ایٹمی نے لیکن خاموش تماشائی بنے نے کسی نو کوئی درد نہیں کوئی جون ہی ریگن نہیں کفر پورا ایک کو ہے لیکن مسلمان تماشا دیکھ رہے ہیں میرے بھائی یاد رکھو ایک کتے بھی بیٹھا ہے دعا کریا کر اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ جویں غزوہ بدر دے میدان چ تو 9000 فرشتہ اتاریا سی اج بھی تو وہی رب ہے چل ہی تے بے بس تیری طاقت تے بے بس نہیں نا اللہ غیب دے خزانیاں چو مدد فرما یہودی قرآن تھلے انہاں تے تو غالب نہیں آ سکتا جب تک قرآن وہ انگریز سی انہیں کہا یار تھوڑے جے مسلمان نے میں قرآن دے نسخے کٹھے کرنا انہاں دے گھراں چوں مسیتاں جو میں اگ لا دینا جلا دینا یہ کیڑی کو گل ہے انہیں سارے نسخے کٹھے کیتے نے ایک میدان چ رکھ کے اگ لا دیندا ہے تے بڑا راضی ہے یہ جڑا انگریز ہے میں مسلماناں تے غالب آ جاؤں گا میں قرآن جلا دیتا ہے تے صبح دا ٹائم ہے انگریز دا وزیر ہے مسجد دے کولوں دی ننگدا پیا تے عمر 9 سال دی ہے تے ککھاں تو نبی نے تے مسجد دے سین چ کھلو کے اونچی اونچی قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے وزیر آن کے آندا ہے بات انگریز نو تو انہاں تے غالب نہیں آ سکدا آندا کیوں آندا انہاں دے نسخے تے جلا لویں گا انہاں دے سینیاں چوں کون کڈے گا ہن تے ایڈے یقین کرو طاقتور حافظ نے قرآن دے آ پیر محلے میں اتنے جلسے تے گیا سا اگلے دن اتنے 2 بچے انہاں سٹیج تے آندے انہاں کہا جی پہلے 10 پارے دا امتحان تو ہم بچے کو پوچھنا ہے پڑھنا ہے بچہ ایت نمبر بھی دسے گا رکوع نمبر بھی دسے گا سورت بھی دسے گا پارا بھی دسے گا اور واقعتا نہیں میں اس بچے کو سندا رہا اور انہیں اوہی کیتا ہے اتنے مضبوط حافظ نے ایک قرآن دا اعزاز ہے کہ بچے ہی قرآن دے حافظ نہیں بچیاں بھی قرآن دیا حافظہ نے اب نبینے بینے ہی نہیں نبینے بھی قرآن دے حافظ نے بچے ہی نہیں بڑھے بھی قرآن دے حافظ نے سبحان اللہ کنے کو قرآن مٹاؤ گے بھائی کہاں ہو نا یہودی قرآن دی توہین کر دینے عیسائی قرآن دی توہین کر دینے تھوڑے پاکستان چ نہیں ہوندی بندہ مر گیا تو اتنے چادر نہیں پاندے کلاں تے آیت الکرسی دی لکھی کل کتھے نے پیراں تے آیت الکرسی شرمگاہ تے کیڑی دنیا دی حدیث ہے کہ جدی اندر آوندا کہ بندہ مر جے تے آیت الکرسی کلاں دی لکھی چادر پاؤ میرے آمینہ دے لال دنیا تو جاندے نے تے میرے نبی دے جسم نالو پاک جسم کائنات چ کسے دا
بولیا جی نا کسے دا نہیں نبی دے جسم تے بھی چادر آئی ہے تے یمنی داری دار چادر ہے بالکل صاف کوئی کل نہیں لکھیا کوئی آیت الکرسی نہیں لکھی کوئی کلمہ نہیں لکھیا اور نبی تے پاک وجود تے بغیر کلا تو لکھی چادر آئی ہے تے تو اج کلا تے آیت الکرسی دیاں لکھیاں چادراں اس وجود تے پانا جنہیں کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی جنہوں پاکی پلیتی دا پتہ نہیں پوری زندگی بولو ہو گئے آہاں تے قرآن پڑھنے واسطے رکھیا کل تے کلا تے چالیے تھے سپارے پڑھا چھڑتے نے لو بھی اپنے اپنے پڑھو منڈیاں نو منگا کے نا سوا ایک ایک پارا تے کئی اونجی ٹکرا ماری جاندے نے پاویں نہ بھی آئے ٹھیک ہے میں کو 15-20 منٹ پڑھیا گیا جی پورا قرآن ہی پڑھیا گیا قرآن نو رکھیا یا تویز کرنے واسطے یا دم کرنے واسطے ورنہ قرآن تے ساڈیاں باریاں چ پیا پورا پورا سال پیا رہندا سی تھلنا گوارا نہیں کرتے شیخ عبد المنان راسک صاحب نے ایک گل سنائی حافظہ اللہ نے اللہ انہوں نے صحت دے آندے نے ایک گھر نہ اتنے فیصلہ آباد دی گل ہے ایک مولوی صاحب گئے افطاری کرنے واسطے وہ ایویں ٹیبل سی افطاری دا ٹائم سی ٹیبل دے اوتے قرآن پیا تے نال کوئی ریال پئے وہ قاری صاحب نے ریال چکے تے قرآن دے وچ رکھ دیتے وہ افطاری کر کے مولوی صاحب چلے گئے گھر والے کہن لگے لے بھائی مولوی دا تے سور گیا نالے ریال لے گئے نالے افطاری کر گئے پورا سال اس مولوی صاحب جو بزن رہے پورا سال انہاں گلاں کیتیاں ویکھو مولویاں دا بھی کوئی دین ایمان یہ مولوی ایویں دے ہوندے نے سال بعد انہاں پھر افطاری پروگرام کیتا تو انہاں مولوی صاحب نو پھر بلا لیا مولوی صاحب آئے اوویں انہاں پیسے رکھے لیکن قرآن کوئی نہ پیا پیسے انہاں ٹیبل تے اوویں کتے رکھ دیتے جویں بندے دے کتے رہے ہوندے نے وہ پیسے پے مولوی صاحب نے کہا بھی آپ پیسے چک لو انہوں نے کہا جی پچھلے سال ریال لے گئے سو انہیں بھی لے جاؤ تو مولوی صاحب اچھی اچھی چیخاں مار کے رون لگ پے انہوں نے کہا جی رون والی گل کہ دی پچھلے سال تھی ریال لے گئے سو چوکے ادو بھی اتنے ہی پے سن تو تھی لے گئے سو تو رون والی گل کہڑی آندا میں رونا اس وجہ تو نہیں کہ تھی پورا سال میرا توالا ہے رون میں اس وجہ تو رہا کہ سال گزر گیا تو ہاں قرآن تھل کے ہی نہیں ویکھیا اوویں قرآن سامنے باری چ پیا سی انہوں کڈیا وہ تو کٹا چاڑیا انہوں تھلیا تے ریال وچ انہیں کہا رون منو اس گل دا آیا ہے میں تے قرآن چ رکھے صرف قرآن پڑھتے نے اپنے وچوں کڈ لین دے لیکن رون منو اس گل دا نہیں آیا تو ہم میری ذاتیات تے الزام لایا رون منو اس وجہ تو آیا کہ پورا سال گزر گیا قرآن تھل کے نہیں ویکھیا اور ساڈے گھراں چ قرآن نہیں جے پڑھیا جاندا جدوں دی فیس بک آ گئی ہے نا انہیں نوجوان نسل دا بیڑا گرک کر چھڑیا کدوں قرآن پڑھتے ہیں پوری پوری رات فیس بک ویندا ہے پوری پوری رات نیٹ ویندا ہے پوری پوری رات گزر گئی فجر بھی گئی اذان تو 2 گھنٹے پہلو نوجوان سو جاندا ہے انہیں فجر پڑھنی اٹھ کے سفر چ نیٹ سفر چ فیس بک قرآن نہیں قرآن دی تلاوت کریا کر کہ جیڑیاں انگلاں چلانا ہے ایک کدی تیریاں انگلاں موبائل دے اندر قرآن تے چلن پڑھیا کر ہاں قرآن رمضان چو گزرے اپنی ایمانداری نے دسو ہاں کنے کنے قرآن ایک ختم کیتا ہے اپنی ایمانداری نے دسو ایڈا وڈا مجمع مسیتے بیٹھے ہو کنے قرآن پڑھیا ہے ہاں ماشاءاللہ ماشاءاللہ ہاں جی اللہ بزرگوں تھانوں صحت دے 2-3 بندے نے گنویں 2-3 بندے 3-4 لا لو 5 لا لو ایس مجمے کی گل کرنا پیا تے جے میں کہاں فیس بک کیڑا کیڑا ویندا پھر کیوں رانا شہزاد یہ رانا شہزاد میرا جگر ہے بھی اللہ انہوں زندگی دے صحت دے دعا کرو اللہ انہوں نیک سوال نورینہ اولاد عطا فرمائے اور اس مسجد دی انتظامیہ دے احباب اللہ سارے دے گھراں چ اپنی رحمتاں نازل فرما ہن فیس بک دا میں نام لواں تے پھر کنے کو لوگ ہون گے پئی اسی ویندے ہاں میرے بھائی قرآن دی تلاوت کریا آؤ میں تھانوں ایک حدیث سناواں تو ہاں سنی نہیں ہونی حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے
اور حضرت ابو ہریرہ وہ شخصیت ہے جنہ 7 ہجری چ اسلام قبول کیتا ہے، 11 ہجری دے اوائل چ اللہ دے رسول دنیا تو گئے، 3 سال 2 مہینے چ 5374 حدیثاں زبانی یاد کیتیاں۔ اور مسند ابی ہریرہ کتاب لکھی ہے مولانا طاء اللہ طارق صاحب نے گگو منڈی بورے والے دے، انہاں حضرت ابو ہریرہ دیاں ساریاں حدیثاں ایک جمع کر کے کتاب دے وچ دا نام رکھیا مسند ابی ہریرہ۔ وہ دے وچ حسن درجے دی روایت ہے۔ ابو ہریرہ آندے نے محبوب جی مینوں کسے بات دی نصیحت کر دے ہو۔ آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر، قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر، قرآن سکھیا کر قرآن سکھایا کر۔ اللہ دے رسول میں قرآن پڑھاں گا تے پڑھاواں گا مینوں بھی کچھ ملے گا۔ فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائیں گا، تیری قبر تے بلا ناغا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا۔ کتنی بڑی عظمت ہے قرآن دے پڑھن پڑھان دی، کنی بڑی عظمت ہے۔ 70,000 فرشتہ بلا ناغا۔ آئیے فتاوی الدین الخالص دی جلد نمبر 6 مولانا امین پشاوری حفظہ اللہ نے حدیث آندی ہے، او وجود جنہاں نو مرن تو بعد قبر دی مٹی نہیں کھاندی، اونا چ پہلا نمبر نبیاں دے وجود نے جنہاں نو قبر دی مٹی نہیں کھاندی، شہداء دے وجود نے، صحابہ دے وجود نے، اولیاء دے وجود نے، 5ویں نمبر تے قرآن دا قاری تے حافظ ہے۔ جدو دنیا تو جاندا ہے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اے زمینے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہا ہے، اے دا گوشت نہ کھائی۔ زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہے، دے سینے تے تیرا قرآن ہے۔ اور فیصلہ بادیو جدے سینے قرآن ہوئے انہوں قبر دی مٹی نہیں کھاندی تے جہنم دی آگ کیویں کھائے گی؟ بولیے اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، کم از کم انہاں دے کر جو یار 5 بچے نے 5 نو حافظ نہیں بنا جو گے تے ایک ہی بنا جیو، تھوڑی میت اگے پئی ہوئے تھوڑا بیٹا تھوڑا جنازہ پڑھائے، خدا دی قسم نظارے نہ آ جان۔ جیڑا درد جیڑا دکھ تیرے بچے دے دل چ رب نے پایا کسے مولوی تے مفتی دے دل چ نہیں۔ میرے ابا جی فوت ہوئے، مولانا فروغ راشد صاحب میرے استاد جنہاں کو بخاری پڑھی، میں استاد جی جنازہ تو ہی پڑھاؤ، کہنے لگے نہیں تینوں کدے واسطے پڑھایا بھائی، تو نہیں پڑھانا؟ میں نہیں تو ہی استاد ہو، تو ہی مگر کھلو، کہنے لگے آج سارا کچھ ہی جائز ہے تو آپ پڑھا۔ میں جنازہ پڑھایا میرے کو دعاواں ہی نہ پڑھیاں جان، میں اتنا رویا چیخا مار مار کے، بعد میرے استاداں دی گل مینوں یاد ہے، کہنے لگے میرے کندھے تے ہاتھ رکھ کے پتر ہے جیڑی رکت تیرے دل چاہیے یا تیری جیڑی ہمدردی تیرے دل چاہیے وہ میرے دل چ نہیں ہونی۔ تو ہن پتر زمین تے دعا کرے، اگلے دن ایک ڈاکٹر صاحب فوت ہوئے، 4,000 فیس لیندا ہے چیک کرن دی، ایک بیٹا ہے وہ بھی ڈاکٹر، تے پیو دی میت پئی ہے تے پتر کی آندا ہے ابا دنیا دیاں ڈگریاں دے کے ٹر گئے ہیں، جنازے دی دعا یاد ہی نہیں کرائی۔ دسو نا ماشاءاللہ تسی اہل حدیث ہو، اہل توحید ہو، کاروباری ہو، تاجر ہو، جے کوئی شیخ ہے تے اکثریت دے نال انہوں کپڑے دے اندر بچیاں نو کھڑدا ہے کہ بھی تاجر بن جان۔ میرے بھائی انہاں بچے قیمتی اثاثہ نے، انہاں نو قرآن تے زیور نہ مزین کر جا، دنیا تو مر جائے گا، یہ دنیا جو قرآن پڑھن گے تینوں برابر دا ثواب قبر چ ملے گا۔ حافظ عبد المنان وزیر آبادی سب کہہ دو رحمت اللہ علیہ، پھر کہہ دیو رحمت، اکھاں تو نبینے سن، حاجی صاحب اکھاں تو ماشاءاللہ، حاجی صاحب دے کنے پتر حافظ نے؟ 2 3 ماشاءاللہ، واہ جی واہ سبحان اللہ۔ حاجی راشد بیچارہ کملا جی آدمی ہے، سیدھا جہا، مولویاں نہ پیار کرن والا، یہ مولویاں نہ پیار کرن دی وجہ تو 3 بچے حافظ بنے نے۔ میں تھانوں ایک گل سنانا، حیران ہو جاؤ گے، میں اپنی والدہ دی، رانا صاحب قاری صاحب میں اپنی والدہ دی گل سنانا، ساڈا پنڈ رتا جٹھول، مولانا عبداللہ انصار دا تے میرا پنڈ ایک ہی ہے، وہ بھی جٹ فیملی نہ تعلق رکھتے ہیں، میں بھی اسی جٹ فیملی نہ تعلق رکھنا، تے میری والدہ نو نا
ਕਾਰੀਆਂ ਤੇ ਮੌਲਵੀਆਂ ਤੇ ਉਸਤਾਦਾਂ ਦੀ ਰੋਟੀ ਪਕਾਉਣ ਦਾ ਬੜਾ ਸ਼ੌਕ ਸੀ। ਮਤਲਬ ਸਾਡੇ ਪਿੰਡ 'ਚ ਹਾਈ ਸਕੂਲ ਸੀ, ਉਹਦੇ ਟੀਚਰ ਸ਼ਕਰਗੜ੍ਹ ਦੇ ਸਨ, ਉਹ ਸਾਡੇ ਪਿੰਡ ਰਹਿੰਦੇ ਸਨ। ਉਹ 9 10 ਸਾਲ 12 ਸਾਲ ਤੇ 12 ਸਾਲ ਖਾਣਾ ਮੇਰੀ ਅੰਮੀ ਨੇ ਦਿੱਤਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ। ਤੇ ਕਾਰੀ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਪਿੰਡ ਪੜ੍ਹਾਉਣ ਵਾਸਤੇ, ਉਹਨੂੰ ਵੀ ਰੋਟੀ ਅੰਮੀ ਨੇ ਦੇਣੀ। ਸਾਡੇ ਪਿੰਡ ਜਲਸਾ ਹੋਣਾ, 2 ਦਿਨ ਦੀ ਕਾਨਫਰੰਸ ਹੋਣੀ, ਉਲਾਮਾ ਦੀ ਖਾਣਾ ਮੇਰੀ ਅੰਮੀ ਨੇ ਪਕਾਉਣਾ। ਮੈਂ ਇੱਕ ਦਿਨ ਕਿਹਾ ਮਾਂ ਜੀ ਤੁਸੀਂ 24 ਘੰਟੇ ਇੰਨੀ ਰੋਟੀ ਪਕਾਉਂਦੇ ਹੋ, ਮੌਲਵੀਆਂ ਦੀ, ਕਾਰੀਆਂ ਦੀ, ਉਸਤਾਦਾਂ ਦੀ। ਕਹਿਣ ਲੱਗੀ ਪੁੱਤਰ ਮੇਰੇ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਤੂੰ ਯਾਦ ਕਰੇਗਾ ਇਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਮੈਂ ਕਰਾਂਗੀ ਤੇ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਇੱਕ ਦਿਨ ਦੀਨ ਦਾ ਆਲਿਮ ਬਣਾਉਣਾ ਹੈ। اور امام ابن تیمیہ دی منو گالی یاد آئی، وہ آندھنے جیڑا بندہ عالم دی قدر تے عزت احترام کردا ہے اللہ دی نسل چو عالم ضرور پیدا کردا ہے۔ علماء دا قدر کیجئے، خدا باہ دا قدر کیجئے، اپنے امام دا قدر کیجئے۔ اسی 2 ٹگے دے لیے مولوی نو تہی توا لانے او دا چنگا سام کے، مسیطہ دے کروڑا روپیے لانے ہیں، لیکن جیڑا مسجد نو آباد کردا ہے انہوں پیسے دینا موت سمجھنے ہیں، وہ دی خدمت کرنا موت سمجھنے ہیں۔ یہ ٹیلا لاننا یا کلین پاننا مسیطہ آباد نہیں ہو دیا جب تک خطیب اچھا نہ ہوئے۔ میرا مرکز بیت المعمور لاہور دے اندر میں بنایا، میں کوئی تاجر نہیں، لیکن میں مسجد بیٹھا، میں کدی کسی کو مسیطے جا کے چندہ نہیں منگیا آج تک۔ لیکن الحمدللہ 2 کنال دیاں 4 منزلہ بن گئی ہیں، 30 تو 32 کروڑ روپیہ لگ چکے ہیں۔ تے منو نہیں پتا کتھوں لگا کیویں لگا، منو نہیں پتا واللہ۔ کوئی میرے خاص دوستوں نے میں کہہ کو لینا گائے بگائے، لیکن میں کدی کسی امیر آدمی دے دروازے تے چندہ لین نہیں گیا۔ لیکن انہوں کیا سی تیرا گھر کام بند نہیں ہونا چاہیے۔ 2020 دسمبر تو کام شروع ہے تے اج 3 سال ہو چلے نے الحمدللہ، تے کام اجے بھی بند نہیں ہویا، آخری مراحل تے پہنچ گیا۔ اور ڈیکن دا اے سی لوایا جڑا پورے پاکستان چ کہے مسیح چ نہیں لگا، 3 منزلہ دے اندر الحمدللہ 5.5 کروڑ روپیہ صرف اے سی دی لاگت آئی۔ جڑے کلین میں لے آندے نے 57 لاکھ دے کلین آئے نے 4 منزلہ دے، جڑے مسجد نبوی چ وچے نے، جڑا مسجد نبوی چ اے سی پلان لگا وہی لوایا ہے۔ اور رب سونے دا بھی گھر بندہ بنانا چاہے، بندے دی نیت ٹھیک ہوئے رب بنوا دیندا ہے، صحیح گل جی۔ لیکن ایڈا وڈا کم میں حیران ہاں۔ اگو میرا بیٹا بھی الحمدللہ عتیق الرحمان پسروری بہت بڑا عالم ہے، بخاری پڑھا رہا ہے، اللہ دی زندگی چ جوانی چ علم چ عمل چ اللہ برکت عطا فرمائے، اچھی کہو آمین۔ اس تو چھوٹا بھی پڑھ رہا ہے، وہ بھی بخاری کلاس سے۔ لیکن اے صدقہ جاری ہے اصل دے اندر۔ حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری فوت ہوئے، شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ فرمان لگے انہاں دے جنازے تے، کہن لگے حافظ تبلیغ تے تو بڑی کیتی ہے، پنڈ پنڈ جا کے او دا اجر تے ملنا ہی ملنا ہے، لیکن 2 کام تو ایسے کر چلے ہیں، ایک ہے چونک چ مسجد بنا چلے ہیں، دوجا 2 بچے عالم بنا چلے ہیں۔ حافظ عبد الباسط صاحب، حافظ عبد الرحمان صاحب اس طرح ہی ہے، مرتدہ ہے، انہوں 2006 دا میرے نال گڈی چلاندہ ہے، تھانوں زندہ مثال دسنا، انہیں میری خدمت کیتی ہے، علماء دی خدمت کیتی، اللہ نے انہیں 2 بیٹیاں نو عالم بنا دیتا ہے، 2 بیٹیاں مدرسے دیاں فارغ نے، یہ دے خاندان چ بھی کوئی عالم نہیں، تے راضی ہوندا ہے انہاں دیاں تقریراں سن کے تے انہاں دا تذکرہ کر کے۔ میرے بھائی اگوں جڑے دماد ملے نے وہ بھی عالم نے، وہ دوویں خطیب نے، ایک قرآن دا قاری ہے بے مثال۔ تو اس واسطے قرآن دے نال لگیے، علماء دی خدمت کریے، تے انشاءاللہ نسلاں چو عالم پیدا ہوندے نے۔ اگر چاہتے ہو ساری اولاد چ عالم پیدا ہون، قرآن دے قاری پیدا ہون، خدا دی قسم کھا کے کہنا بے لوس اپنے خطابات علماء نہ پیار کریا کر۔ میاں نذیر سیالکوٹ دا جتھے مولانا امان اللہ مجاہد صاحب خطیب سن، انہاں کو عام دفعہ بھی کوئی خطیب ملن جاندہ نا تو انہیں پیسے جیب چ پائے ہوندے تے گن کے نہیں سی دیندا ہوندا، انہیں اوویں وچوں کڈنے اس خطیب نو دینے، نال سوٹ دینے تے کہنا دعا کریا جی۔ انہوں کہنے پوچھا ہی تو گن دے کیوں نہیں؟ وہ کہنے لگا منو کدی انہیں گن کے نہیں دیتے، میں گن کے کیوں دیا؟ تو پھر جدوں میاں نذیر مریا ہے وہ دے جنازے چ پاکستان دا کوئی شیخ الحدیث تے کوئی عالم ایسا نہیں جہاں وہ دے جنازے چ نہ ہوئے، سب تو زیادہ وہ دے جنازے چ عالم دین سن، شیوخ الحدیث سن۔
اصل کمائی تے ہے دنیا تے اتھے ہی رہ جانی ہے مال اتھے ہی رہ جانا ہے جدوں ایسے ویلی چو دھواں نکل جانا ہے نا تیرے کفن نو کسے جیب بھی نہیں لانی وہی ہے جڑا ہتھاں نال خرچ کر جانا ہی وہی ہے جڑی مسجد بنا جانی ہے وہی ہے جڑا نیکی دے کماں وچ خرچ کر جانا ہی وہی تیرے کم مرن تو بعد آنا ہے باقی تے تیرے پتراں نے سامھ لینا ہے ونڈیاں پی جانیاں نے تیری قبر دی مٹی بھی پرانی نہیں ہونی ڈانگاں پیچھے چلدیاں ہونیاں نے اس واسطے نبی علیہ السلام نے فرمایا سی نا 3 چیزاں ایسیاں نے جیڑیاں بندے دے مرن تو بعد بندے دے نال رہندیاں نے رشتہ دار دفن کر کے آ جاندے نے قبر چ بندہ کلا ہی ہے لیکن آقا فرماندے نے صدقۃ جاریہ مسجد بنا دیتی ہے مدرسہ بنا دیتا ہے نیکی دا کم کر کے ٹر گیا ہے ہن قیامت تک قبر چ پیا ہے اینو برابر دا ثواب ملی جا رہا ہے یہ بڑا بڑا صدقہ جاری ہے دوسری گل او علم جدے ذریعے لوکی فائدہ چکدے رہے نے علم پڑھاندا رہا ہے بچے عالم بن گئے نے لوکاں نو علم سناندا رہا ہے لوکی ایدیاں تقریراں سن کے شرک تو تائب ہو گئے نے بدعات اور خرافات تو تائب ہو گئے نے یہ ہن جڑا دنیا تو چلا گیا ہے یہ علم بھی اے دے واسطے صدقہ جاری ہے تے تیجی گل اوہی آ گئی ہے جڑی میں کرنا سا پیا ولد الصالح نیک اولاد نیک بچے جڑے عالم تے حافظ بن گئے قرآن دے دائی قرآن دے قاری بن گئے اے دنیا چ قرآن پڑھدے نے اللہ دے جنت چ درجات بلند پیا کردا ہے فیصلہ آبادیو جدوں اے بچہ کرنا ہے ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب جدوں کہندا اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا اللہم اغفر لہو ورحمہ وعافہ واعف عنہ جدوں کہندا اللہم ادخلہ الجنت الفردوس واعذہ من عذاب القبر ومن عذاب النار جدوں آندا اللہم حاسبہ حسابا یسیرا اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم وسع قبرہ اللہم جل قبرہ روضۃ من ریاض الجنہ یہ دعاواں کری جا رہے ہیں جنت چ درجے ودے جا رہے نے بندہ آندا اللہ میرے درجے کیویں ودے نے پے کوئی نیکی تے ہے نہیں فرمایا جڑے پتر نو قرآن دا قاری تے دین دا عالم بنا کے آیا ہے اونے دعاواں کردیاں رہنا ہے تیرے جنت وچ درجے ودے رہنے نے یہ آدھے نے ٹی سی ایس جی میں ٹی سی ایس نہیں آتے یا ٹی سی ایس یہ ٹی سی ایس کھول گیا کیوں بولنا یہ ہوں ٹی سی ایس پیچھو قرآن حافظ عبد المنان وزیر آبادی نو باپ نے داخل کرایا نبینا آدمی ہے چلو کوئی 2-4 صورتیں یاد کر رہے گا معصور ہے کتے نماز پڑھا لے گا ہوں باپ دی جانے بلا نے قرآن دا حافظ بخاری مسلم ابو داؤد ترمذی سارا ہی حافظ بن جانا تگو شگرد کون نے مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ شگرد کون نے حافظ محمد گوندلوی رحمہ اللہ شگرد کون نے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ ذرا غور کرو نا کتنے کتنے اکابر اور شیوخ جڑے نے شگرد نے ماشاءاللہ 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 لا قوت الا باللہ یہ جٹاں جو بھی پٹھان ہوندے رہے یہ بھی میرا جٹ پرا اللہ تعالیٰ اللہ شیخ عبدالرزاق صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اچھی کہو یارا آمین اللہ انہاں دی جوانی چ علم چ عمل چ قوت بیانی چ اللہ برکت عطا حافظ عبدالرحیم یزدانی صاحب بیمار نے انہاں جمعہ بھی نہیں پڑھایا ہاسپٹل چ داخل نے اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے تو سارے کام ہی پورے ہو گئے شیخ آ گئے نے اللہ تعالیٰ انہاں دے علم عمل قوت بیانی چ اللہ برکت عطا فرمائے ہن مولانا حافظ عبد المنان وزیر آبادی دے باپ دنیا تو چلے گئے تے خواب دے اندر باپ ملیا پتر عبد المنان دنیا جو قرآن تو پڑھنا ہے جنت درجے میرے ودن ڈھے نے مولانا ابراہیم میر سیال کوٹی شبان دے آخری ایام نے تے گھر آوندے نے تے ماں ویڑے چ بیٹھی ہے امی ماں دیے پتر کو حافظ لبئی رمضان دا چن چڑھنا امی حافظ تے کو نہیں لبا بڑا لبے ہے حافظ نہیں ملیا تے ماں نہ بڑی افسردہ جی ہو گیا دی پتر برے صغیر پاکو ہند چ تیرے ورگا عالم کو نہیں تے لیکن میں چاہنی ہاں کہ تو تراویاں کی حافظ پیچھے کھلو کے پڑھے گا تے میں چاہنی ہاں تو قرآن سناندا تے میں تیرے پیچھے کھلو کے قرآن سن دی اے جی اصل چیز
تو قرآن سناندا میں سن دی تے ماں نال رو پئی، ماں نو پھڑ کے سینے نہ لایا تے ماں جی دعا کرو تے ہن ماں نے دعا کیتی اللہ میرے پتر دا حافظہ کھول دے، اللہ میرے پتر نو قرآن دا حافظ بنا دے۔ پہلے پارے قرآن یا سپارہ یاد کیتا ہے، تراویحاں ہی سنایا ہے، دوجے روزے دوسرا پارہ یاد کیتا ہے، تراویحاں ہی سنایا ہے، تیسرے روزے تیسرا پارہ یاد کیتا ہے، تراویحاں ہی سنایا ہے۔ فیصلہ آبادیو رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے، قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے۔ اجے آندے ہو بھابیاں جی ولی کو نے اگلے دن ایک بچے نے 22 دن ہی قرآن ہی حفظ کیتا ہے۔ اللہ اکبر، دیکھو قرآن دا اعزاز دیکھیے۔ ایک قرآن جیڑا ہے انہوں اپنے دل دی بہار بنا لو، قرآن نہ یاری لا لو، قرآن نو رات نو اٹھ کے قرآن نو پڑھیا کر، انشاءاللہ اے مرن تو بعد قبر دے اندر بھی قرآن کام آئے گا۔ ساڑھے پسرور دے قریب ایک پنڈ ہے، اوتھے قبرستان چ قبر پڑھ دیا نال دی قبر ڈگ پئی تے نال دی قبر چو انی خوشبو آئی پورے قبرستان نے معطر کر دی۔ وہ پتا کیتا بھی کنہ دا بابا ہے، کفن بھی بالکل چٹا ہوئی، چٹی داڑھی بابے دی چمکے پئی، وہ پتا کرو بھی کدھر پتا کیتا جی فلاں نہ پیو باپ ہے۔ وہ پنڈ چ جا کے نا وہ مائی ہے جے زندہ سی بابے دی بیوی، انہوں پوچھا بھی بابا جی کیڑا کوئی عمل کر دے سا؟ یہ بالکل سچا واقعہ تھانوں سنان لگا، کیڑا عمل کر دے سا؟ انہاں کیا ہور تے عمل کو نہیں سی۔ وہ مائی آندی ہے بابا سارا دن قرآن لے کے نا سویرے بھی بیٹھا رہندا سی تے قرآن ان پڑھ سی تے یہی آندا رہندا سی اللہ اے وی حق ہے، اے وی سچ ہے، اے وی پاک ہے، اے وی لا شک ہے۔ اس طرح انگل ہی ماردا رہندا سی۔ اور جیڑا یار قرآن تے انگل مارے تے کہ اللہ تیری اے وی گل حق ہے، اے وی سچ ہے، اے وی پاک ہے، او دے قبر نو او دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی تے جے دے سینے وچ پورا ہی قرآن ہوئے، بولو نا، جے دے سینے وچ پورا قرآن ہوئے۔ اس واسطے میرے نہ وعدہ کرو انشاءاللہ اج تو بعد روزانہ قرآن پڑھا گے، وعدہ ہو گیا مسجد چ بیٹھ کے انشاءاللہ۔ پارا نہیں تے ادھا پارا پڑھ لو، ادھا پارا نہیں تے پایا ہی پڑھ لو، پڑھو تے صحیح، قرآن نہ یاری لاؤ تے صحیح۔ دنیا دے کسے کہانیاں چھڑ دیو، فیس بکاں چھڑ دیو، قرآن نہ یاری لاؤ، قرآن سنیا کرو، موسیقی نہ سنیا کرو، گانے نہ سنیا کرو۔ قرآن دا پڑھنا ثواب ہے، سننا ثواب ہے، قرآن دا پڑھانا ثواب ہے، قرآن دا پڑھنا ثواب ہے۔ قرآن نے بڑے بڑے لوگاں دی کایا نو پلٹ کے رکھ دیتا ہے، لیکن جنہ قرآن نہ یاری لائیے انہاں دی گل کرنا تے جنہ قرآن نو ٹھپ کے باری چ رکھ چھڑیا نا گھاری، انہاں دی کایا کیویں پلٹی جانی ہے؟ او قرآن جڑا ہے نا اینو ٹھپ کے رکھن نہ نہیں کایا پلٹ دی، اینو کھول کے پڑھن نہ پلٹ دی ہے۔ تے اللہ پاک سانو اپنے بچیاں نو قرآن پڑھان دی توفیق عطا فرمائے۔ میں عموماً گل کہنا ہونا، ایک مرد پڑھے، ایک فرد پڑھے، ایک خاتون پڑھے، ایک خاندان پڑھے۔ ایک بچی پڑھ دی ہے، ساڑی بہن ہے بچی پڑھ دی مدرسے چ، پڑھ کے جدوں دی شادی اگلے گھر ہوندی او دی وجہ تو کنے گھر سمردے نے، بول دے نہیں۔ کئیاں دیاں بچیاں پڑھیاں نے، انہاں جتھے جتھے شادیاں کیتے نے اگے جا کے بھی انہاں ادارے کھول لے، وہ صدقہ جاریہ نہیں۔ تو نبی علیہ السلام نے فرمایا جنہیں 2 بچیاں 3 بچیاں نو علم پڑھایا ہے، انہاں دی تربیت کیتی، شادی کیتی، جنت میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلاں نے۔ انگلاں چ فرق کوئی نہیں، او دے میرے درمیان بھی فرق نہیں ہوئے گا میرے بھائی۔ نبی دی بے عزت دا مقصد ہی ایسی، فرمایا هو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ میرے نبی قرآن حدیث پڑھان واسطے آئے۔ حضرت ابراہیم دی دعا دے اندر بھی قرآن حدیث دی تذکرہ ہے، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ دیکھو نا، اللہ رسول پہ جڑا آن کے آتا پڑھے تے انہاں نو قرآن حدیث دی تعلیم دے۔ کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے۔ تمام محدثین نے لکھی ہے قرآن حدیث پڑھے گا پھر کی ہوئے گا؟ انہاں نو پڑھائے گا، وَيُزَكِّيهِمْ، انہاں دا تزکیہ ہوئے گا۔ اور تزکیہ ہوندا ہی قرآن حدیث نے، فقہ نہ نہیں ہوندا۔ فقہ نہ تے بندے دا بیڑا گرک ہو جاندا ہے۔
وہ تو ایمان دا بھی جنازہ نکل جاتا ہے. علماء نو پتہ فقہ کی لکھیا ہے, وہ بولتے نہیں تو ہدایت دا کتاب الحدود کٹ کے پڑھ لو کی لکھیا وچ. ایک مولوی آندا فقہ نچوڑ ہے قرآن. میں کہا ایڈا جو نچوڑ چنگا اینو ممبر تے لیا کے سنا سو. تو میں جدو ہدایت دا کتاب الحدود سنا نہیں سر لوہے دا لے کے آئی, کیونکہ چتر بھی بڑے پینے نے نا, وہ لکھیا ہی یہ کچھ. 6 سال کٹ کے فقہ پڑھاندے نے, آخری سال بخاری دا دورہ کراندے نے. یہ دورہ نہ کران تے انہاں نوں چندہ کون دے؟ تے ساڈے مدارس ویکھ لو الحمدللہ پہلے سال تو اینڈ تک حدیث پڑھاندے نے. ہاں حدیث پڑھائی جاندی اینڈ تک, نقبۃ الحدیث, بلوغ المرام, مشکات شریف, نسائی, ترمذی, ابن ماجہ, ابو داؤد, مسلم, بخاری, سب حدیثاں ساری حدیثاں پڑھائی جاندیاں ٹوٹل. اور بڑی دیر دی گل ہے, میں ادو پڑھنا ہونا سا 1994 دی گل ہے. جامعہ عربیہ گجرالے دے اندر نا دورہ کیتا بچیاں نے جامعہ عربیہ چ. وہ نا 10 منڈے اڑ گئے رفلی دین دیاں حدیثاں. انہاں استاد نو کہا جی یہ رد بھی پیش کرو بخاری چو, کیونکہ یہ دورہ چ ہو رہا. وہ استاد کہنے لگے تھوڑی شرم نہیں آتی, انہاں پھڑ کے انہوں نے کٹیا. وہ 10 منڈے اہل حدیث ہو گئے, 10 دے 10 ہی نا اہل حدیث. سن 1994 دی گل کرنا. انہاں اندر واڑ کے انہوں نے بڑا ماریا, تسی استاد اگے بولے ہو, تھوڑی جرت کیویں ہوئی ہے؟ وہ بس اسی گل تو سمجھ گئے بھی انہاں کو ہے کچھ نہیں, مارن ہی ڈے نے سانو. سمجھدار بچے بھی ہوندے نے. تو میں کیا سی اگلے دن گجرالے, میں کیا 6 سال حدیث پڑھا کے تے ویکھو زمین دی دھرتی تے کوئی حنفی رہ گیا تے سانو پڑھ لیا جی. 6 سال حدیث پڑھا کے تے ویکھو. میرے پیغمبر نے حدیث پڑھائی مکے دے اندر کنہاں نو؟ مکے چن چڑھیا جد لو ہوئی, سونا کالی کفر دی رات مکان نے آیا, راؤں پلیاں جاندیاں رائیاں نو, گلی باغ بہشت وخان نے آیا. پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل دل, مشفق باؤں پھڑ بنے لا نے آیا. آؤ دیو مبارکہ سانو لوکو, ساڈے سترے نصیب جگہ نے آیا. حضرت عبداللہ بن عباس عمر 6 سال دی آندے نبی دی نماز تہجد ویکھن دا بڑا شوق ہے, نماز تہجد ویکھن دا بڑا شوق ہے. آندے نے حضرت میمونہ میری سکی خالہ نبی دے نکاح چ آ گئی, میں بھی آ گیا, اللہ رسول بھی آ گئے. آپ نے 2 نفل پڑھے, پھر لیٹ کے 2 نفل پڑھے, تو پھر اٹھیا 2 نفل پڑھے, لوٹے چ پانی پایا, مسواک کی, وضو کیتا. آندے نے میں بھی دوجی دفعہ اٹھ کے نا آپ دے کھبے پاسے کھلو گیا. آپ نے کان تو پھڑ کے بیک سائڈ تو سجے پاسے کیتا. اللہ آندے نے 2 نفل پیغمبر نہ کھلو کے پڑھے, بڑا مزہ آیا, زندگی چ اتنا مزہ نہیں ہے. آپ پھر لیٹے, وہ جڑا لوٹا ہی نا پانی والا جڑا آپ بھرنا پیندا, وہ میں بھر کے اتنے ہی رکھ چھڑیا. تے نبی علیہ السلام تیجی دفعہ اٹھے, فرمایا لوٹا کنے بھریا؟ میمونہ. اللہ رسول بچے نے بھریا ہوئے گا. آپ نے ہاتھ چکے, اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین, اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے, دین دی سمجھ دے دے. نبی دی دعا نے ایسا کام کیتا, 12 سال دی عمر چی مفسر قرآن بن گئے. حضرت عمر نے انہوں اپنا مشیر خاص بنایا. حضرت خالد بن ولید کہنے لگے عمر یار ہے کی کام کیتا, چھوٹے بچے نے ایڈا بڑا ہوتا. کہنے لگے جنوں جنوں اعتراض آ جاؤ مسجد نبوی چ. سارے صحابہ جمع ہوئے, اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین. دسو یہ تفسیر کی ہے, کسے کچھ کسے کچھ. اینڈ تے فرمایا عبداللہ تو دسے دی تفسیر کی ہے سورت دی؟ کہنے لگے سورت میرے محمد دی موت دا سنیا لے کے آئی. ہن صحابہ کہنے لگے وچ خالد بن ولید جیسے, ہن ساڈا ایک مطالبہ ہے مسجد نبوی دے اندر قرآن دا علم پڑھایا جائے, تفسیر پڑھائی جائے, وہ دے واسطے عبداللہ بن عباس نو مقرر کیتا جائے. یہ سانو ای چٹیاں داڑیاں لے دے کو قرآن دا علم پڑھاں گے, سانو پڑھائے گا. اس بچے نو 12 سال دے نو عزت کنے دیتی ہے؟ قرآن نے. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین. جڑے قرآن دی لڑی چ پروئے گئے, اللہ نے انہوں نے دنیا چ بھی مقام دیتا ہے, قیامت دے دن بھی دینا ہے. کیویں؟ اللہ حافظ نو کہن دے بسم اللہ دی بے تو شروع کر دے, قرآن پڑھدا جا, جنت دیاں منزلاں طے کردا جا, جتھے والناس دی سین آ جائے گی اتھے تیرا مقام آ جائے.
اور صحیح ترغیب و ترہیب دی روایت ہے خاندان دے 10 بندے جنہ تے جہنم واجب ہوئے گی حافظ قرآن انہاں دی سفارش کرے گا اللہ انہاں 10 بندیاں نو دی شفاعت دی وجہ تو جنت عطا کر دیں گے سبحان اللہ یہ قرآن دی برکت ہے قرآن دی عظمت ہے قرآن دی فضیلت ہے قرآن دا اعزاز ہے قرآن دا معجزہ بھی ہے میں کہاں گا یہ قرآن ہے پوری کائنات دے اندر پوری کائنات دیاں کتاباں مل کے قرآن دا مقابلہ نہیں کر سکدیاں آج انشاءاللہ شان قرآن ہن پھر اگوں جدو آواں گے پھر شان مصطفیٰ تے تقریر کران گے کیونکہ 2 مضمون سن شان قرآن اور صاحب قرآن لیکن وہ 2 تے نہیں بیان ہونے ایک ہی ہونا سی بہرحال پہلا ہو گیا ہے دوسرا پھر انشاءاللہ اگلے پھر واخر دعوانا الحمدللہ